لبیک لبیک یا رسول اللہ علماء ماشاءاللہ حق اہل سنت زندہ باد. حضرات گرامی قدر سارے مہمان خطیب حضرت علامہ مولانا حبیب اللہ صادقی جو کہ راجن پور جو تشریف گھن ہے ماشاءاللہ. میں اپنی گفتگو کو میں 2 منٹ وچ ختم کر کے سٹیج حضرت دے حوالے کرنے ماشاءاللہ. تو اونچی آنکھوں جو سبحان اللہ میں عرض پیا کرے نام کہ دلی دعا ہے اللہ تعالی محمد عدنان دی قبر کو جنت تے باغیں چو باغ بنا آمین. اللہ تعالی ان نوجوان کو سونی موت دیتی ہے شہادت دی موت ہے اور سبحان اللہ موت تبر حق ہے لیکن جڑی شہادت والی موت ہے نا سبحان اللہ حضرات محترم بہت بڑا صدمہ ہے بہت بڑا صدمہ ہے اچانک جوان جو گئے نا اچانک موت آ گئی ہے نہ بیماری آئی نہ تکلیف آئی نہ دکھ آئی دکھ ہوں دے ماں پیو بڑا تو کوشش کریں دے تکلیف ہوئے علاج دی کوشش کریں دے لیکن اچانک جو جوان گئے اچانک ایکسیڈنٹ جو تھے ماں پیو کو ہوں میں خبر ملی ہے جلے روح پرواز کر چکے وہیں واسطے عاشق نے لکھیا دے اچن چیتی دریا دی ڈھا لگی آخری شیر تے گل مک گئی آدھے اچن چیتی دریا دی ڈھا لگی تے نہ موسم ہا جھوک دے ڈھاون دی توجہ کرائے برادران سلام عاشق کیا لکھ دے آدھے اچن چیتی دریا دی ڈھا لگی تے نہ موسم ہا جھوک دے تو سب بولے سو میں حضرت حوالے سٹیج کو دے سکتا اچھا خود آدھے اچن چیتی مہمانیاں کھاڑھن جوان سفر پہ ٹور جو پہ اچانک صدمہ پڑ پہ اے پوچھ جاور والی ماں کنو اے پوچھ نہ بھیڑی کنو جائے گھوڑ دے پلو بدھایا گیتے اپنے ویر دے پلو بدھے دے پلو بدھایا گھنڈا رہ گیا اے پوچھ نہ ویرر کنو نہ بھیراوہ کنو پوچھ او بھیرا جلے خوشی دے ویلانے دے کھڑیا خوشی دے ویلانے کے خوشیاں منے دے کھڑیا آج ہوئے بھیرائے جنہ دی آنکھی چوٹ آج نہیں پہ کھڑنی آج نہیں پہ رکھ دی عاشقہ دے اچھڑ چیتی دریا دی ڈھال گی تینا موسم رہا چھوک دے ڈھاون دی جملے دے توجہ اچھڑ چیتی دریا دی ڈھال گی تینا موسم رہا چھوک دے ڈھاون دی پیپل دی چھاپی یاد آدھی رل سنت چھاتے ڈھاون دی آسے پکھیاں دی چل چل سن دے جنہ بھیرار لے بابے سے گفتگو کرنے سے آپا سج مٹھڑا ڈالی کرنے سے عاشقہ دے آسے پکھیاں دی چل چل سن دے جنہ رک آدھی آئی ساور دی ایک لازے وچ مہروی اجڑ گئے سے بس دے رہی نہیں گے کیا بات. ایک لازے وچ مہروی اجڑ گئے سے بس دے رہی نہیں سبحان اللہ سبحان اللہ آدھے تو ٹریوں بیلا سن سبحان اللہ تو ٹریوں بیلا سن تھی گئے آج کہیں رنگ بدلا گئے تو ٹریوں بدلا تو ٹریوں بیلا سن تھی گئے تے آج کہیں رنگ بدلا گئے گرگن بور مرو دے سارے سارے سر چوہن کملا گئے رونے ٹٹیاں
نہیں نہ کو آمین انہاں دا سفر ہی دیکھو اپنی آمین ہی دیکھو انہاں دے سفر دا ذرا وزن کرائے والا اپنی آمین دا وزن کرائے لوگ نماز اونچی آمین آدھیں تو سب کل خانی دے آمین اونچی دے اونچی آگ سے آمین اونچی آگ تو حضرات محترم دلی دعا ہے اللہ تعالی محمد عدنان دی بخشش فرماوے اللہ تعالی انہی قبر حضور فرمائیں قبر المومن روضۃ من ریاض الجنہ زہرہ دا بابا فرمائیں دے مومن دی جڑی قبر ہے نا سبحان اللہ سبحان اللہ کینی قبر بولو بولو مومن ہو کو آدن جڑا بے نماز ہوئے حضور نے فرمائے قبر المومن روضۃ من ریاض الجنہ زہرہ دا بابا فرمائیں دے مومن دی قبر نا حکموں میں نہ دن جڑا بے نماز ہے یا حکموں میں نہ دن جڑا رات دا وڈے ویلے پہنچا گیا یا حکموں میں نہ دن جڑا ماں پیو کو دھکے مار کے بہر کٹے حکموں میں نہ دن ایو یزید مومن نہیں مومن وہ ہوئے جڑا اللہ دے قرآن نالی یاری لے دے محمد دے فرمان پڑھے نمازاں پڑھیا تسبیح اور تسبیح دے ویت کرے کام تیرا منافقان نہ ہوئے پڑھے کلمہ ہوئے بے نماز آنکھیں لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ ہوئے بے نماز پرسو جنازہ جو تھے سارے نمازہ پڑھیں تے کو فکر نہ نوجوان دی موت دا تے کو فکر کا نہ سائیڈ دے کھڑا رہ گئے لیکن رب دی نماز نہیں سی پڑھی وہ آسن قبران لکسن خبران نمازیات دی مبارک ہوئے تو نے قبر چوے سے فرشتے آسن من ربوں کا اسی تونی بھی سلام تو بھی چھا پہلے میں کو نماز پڑھانے سوال تسبیح پڑھیں منافقتی کر رہے ہیں تسبیح پڑھیں بننے والا میں تسبیح پڑھیں دھی دا حاکی کھاون تیرے تسبیح پڑھن دا فائدہ کیا ہے اتھائی میرا پیر بہو سلطان رحمت اللہ تعالیٰ علیہ فرمین تسبیح پھری تے دل نہ پھریا تسبیح تسبیح پھری تے دل نہ پھریا کی لینا تسبیح پڑھ کے علم پڑھیا تے ادب نہ سکھیا کی لینا علم پڑھ کے چلے کٹیا تے پتنا وٹیا کی لینا چلیا وچ وڑ کے دودھ جاگ بنا چمدا نہیں بھاوے لال ہوئے کڑھ کڑھ کے نعرہ تکبیر سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر